حملته کرہا سبحان اللہ تیری امی دے پیٹ کے اندر جگہ تو پروردہ ہوا ہے میں کیوں بڑھایا تینوں یخلقکم فی بطون امہاتکم فی ظلمات ثلاث سبحان اللہ ترائے اندھیرے تیری امی کے پیٹ کے اندر ایک تیری ماں دے پیٹ دا اندھیرا دوسرا رحم کا اندھیرا تیسرا جھلی کا اندھیرا جڑی چادر تینوں لکا لکا کے میں وچ بڑھایا ہے اتھے کیڑا کوئی پیر فقیر آیا ہے کیڑا کوئی نبی ولی آیا ہے نبی دی امی دا بھی حال ہی ہوئے ولی دی ماں دا بھی حال ہے تیری ماں دا بھی حال ہے تے وچ میں کیتا ہے پانی دے نطفے نوں ایک نجس نطفے نوں اپنی ریڑھاں تے چڑھا کے اپنی قدرت دے تکن دو ساتھ تکن دو رات تکن دو رات تکن دو بات چڑھا کے وچ تینوں سونیاں شکلاں دین واسطے اپنی پرکار نال تے فوٹوگرافری نال قدرت دے فوٹو کھچ لے چاہے 100 تے 60 ڈور میرے وجود دا بڑا تے مینوں کہندے آکھیا تے آکھن والا ہے سی کون تے آکھن والا آپ کتے جڑا میرے وقت دا کیاں نکال کے بڑا یصورکم فی الارحام کیف یشاء فوٹو کھینچے تیرے تے پھر فی ای صورت ما شاء رکبت جے میں صورت شکلہ کو پاک نہ ہوتا تیری ایڈی سوئی صورت بنائی ہے کہ میں اپنا منہ دا ڈیزائن نہیں بنا دیتے